سب ٹھرون والے بیٹھے ہو جیڑے حضور تو ٹھردن بلند آواز نہ چھڑ دین لوگ جیڑے چھڑ دین لوگ جیڑے او کا مدہوس نے پارا دے دیہانے اسا کٹھنے جلوس نے پارا دے دیہانے اسا کٹھنے جلوس نے ویسے خوشی ویچ اسے خوشی ویچ وقت نبھاونا خوشی کر کے ثواب لینا ہے اسا آقا دا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اے میرے سونے بابے آج حضور دی محفل سجائیے اللہ پاک نبی دی سیرت دا صدقہ نبی دی صورت دا صدقہ نبی دے سینے دا صدقہ نبی دے پسینے دا صدقہ نبی دے خلق دا صدقہ نبی دے ملک دا صدقہ نبی دے سونے علی دا صدقہ نبی دی سونی فاطمہ دا صدقہ نبی دے سونے حسن دا صدقہ نبی دے سونے حسین دا صدقہ اللہ پاک کے بابے دی محفل سجائی ہوئی اپنی بارگاہ میں قبول منظور فرما دے کہ اللہ دے حکم نہ قبول منظور ہے جیڑے دوست آئے بیٹھے صدقہ محمد آل محمد دا اللہ پاک نہ دیا دل دیا مرادہ اپنی بارگاہ میں قبول تے منظور فرما دے اچھا ایک گل ہو رہے ساڑھے حضور دے ملاد تے ساڑھے حضور دے ملاد تے ماسٹر صاحب ساڑھے حضور دے ملاد تے کسے جاتے چاول ہون تو آکھو چا سبحان اللہ کسے جاتے مٹھائیاں کسے جاتے دیسی گھیو دا حلوہ ہائے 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 حلوہ ساڑھا میاں علی ہائے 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 جیڑا کھاسی حلوہ اس تے ہوسی خدا دے نور دا جلوہ جیڑا کھاسی زردہ کملی والا انہاں دا جلدی جلدی کام کردہ یہ بابی آج پتہ نہیں آج تے کیڑی شکی چورے مٹھائیے وہ صدقے ونیاتے بعد شیری سو شیری ہاں ٹھار سی انشاءاللہ سارا دی توجہ ہے بابا حاجی صاحب پچھا خاص طور تے توجہ کرنی ہے چول بھاوے ہو من چولان دے ناتے تاکو چاہتا چول بھاوے ہو من بھاوے ہون مٹھیا تارگین جنہ سائی دے ناتے برتایا تارگین جنہ سائی دے ناتے برتایا ویسا حلوہ ویسا حلوہ ویسا حلوہ پکاوڑا دکھاوڑا خوشی کار کے ثواب لینا ہے اسایا کادا ویسا مدنی دا آخری چھے اگلی نات نہیں پڑھ دا یہ آخری چھے وہ صدقے بنجا میرا بھرا اللہ تیری حیاتی کرے بیال صاحب ساڑھا جو کی پھر آئے وہ کوئی نعرہ لاغے نو ان دی آواز بڑی پیاری ہے اچھا جی ٹھیک ہے انہوں بابے ہونا رال گیا تو وہ رال گیا اچھا اے جڑا آخری شعر پڑھتا تھا اے انہاں دوستاں واسطے جنہاں دی اولاد کو نہیں ماں صاحب جنہاں دی اولاد کوئی نہیں اس کے شعر پہ خاص طور پہ توجہ کرتا تے میرا ایمان ہے میرا یقین ہے میرے حضور پاک صلی اللہ علیہ وسلم دا سچے دل نال ملاد مننے اگلے سال اللہ پاک نورینہ اولاد عطا فرما حیاتی آلہ بیٹا عطا فرما جے دی اولاد کوئی نہیں وہ اس شعر تے خاص طور سے توجہ کر سی توجہ ہے راہی جس بندے نوری راہی جس بندے نوری سنگ ہے اولاد دی
میں تو